عالم نے اعلان فرمایا ہے سنیو ذرا مقام ابراہیم کیڑا ہے اس تو پہلے جناب والا حضرت ابراہیم خلیل اللہ تے حضرت اسماعیل ذبی اللہ باپ مستریاں والا کم پہ کردہ ہے تے بیٹا جناب والا مزدوراں والا کم پہ کردہ ہے باپ بھی بڑا عظیم ہے تے بیٹا بھی بڑا عظیم ہے باپ ابراہیم خلیل اللہ ہے تے بیٹا اسماعیل ذبی اللہ ہے اللہ نے خانہ کعبہ دی تعمیر دا واقعہ قرآن دے اندر اعلان فرمایا ہے میرا اللہ اعلان فرما رہا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ اللہ فرما رہا ہے جدو ابراہیم خلیل اللہ تے حضرت اسماعیل ذبی اللہ اللہ دے گھر خانہ کعبہ دی دوارا جناب والا بلند پہ کر دینے ابراہیم خلیل اللہ مستریاں والا کم پہ کر دینے تے بیٹا جناب والا مزدوراں والا کم پہ کر دائے ابراہیم خلیل اللہ دیوار پہ بنا دینے دیوار بنا دیا جناب والا جدو دیوار قد نالوں بلند ہونا شروع ہوئی ہے پاک پروردگار عالم دی بارگاہ دے اندر التجا کی دیئے سونے ربا دیوار قد نالو بلند ہوندی جا رہی ہے دوستان محترم توجہ کرے ہو نام اسی دیوار بنائیے جناب جدو مصری دیوار بنا دائے جدو دے قد نالو دیوار بلند ہونا شروع ہو جاندی ہے مصری صاحب کہندے نے جناب قوازہ بناؤ وہ بنائی جائے جناب ہون ساڑا ہاتھ جناب دیوار تے نہیں پہنچ سکتا ہے لیکن توجہ کرے ہو دوستان محترم حضرت ابراہیم خلیل اللہ جس پتھر تے کھلوتے ہوئے دیوار پہ بنا دینے تے پتھر جس پتھر تے ابراہیم خلیل اللہ کھلوتے ہوئے جناب جویں جویں دیوار بلند ہونا شروع ہوئی ہے نال پتھر بھی بلند ہونا شروع ہو گیا ہے اتھے سوال پیدا ہوندہ ہے جناب پتھر نو کنے دسیا پتھر تے بے جان ہے جناب والا پتھر بے جان ہے لیکن بے جان چیز ہو کے حضرت ابراہیم خلیل اللہ اللہ دے نبی اللہ دے پیغمبر اللہ دے خلیل جس پتھر تے میرے بھائیوں کھلوتے ہوئے نے او پتھر جناب والا نال نال بلند ہوندہ چلا جا رہا ہے ان پتھر نو کنے دسیا کہ ابراہیم خلیل اللہ جویں دیوار بلند ہو رہی ہے تمہیں نال بلند ہونا چلا جا تے پتہ چل گیا ہے ارے پتھر نو بھی اتنا علم آ گیا میرے اتے کھڑا ہونا لا کوئی عام نہیں ہے کھڑا ہونا لا بھی اللہ دا خلیل ابراہیم ہے تے او جناب والا دیوار حضرت ابراہیم خلیل اللہ دیوار بلند ہوندی چلی جا رہی تے نال پتھر بھی جناب بلند ہوندہ جا رہے آئے اللہ نے اس پتھر دی شان قرآن دے اندر بیان فرمائی سنے دوستان محترم 4000 سال گزر گئے حضرت ابراہیم خلیل اللہ نو دنیا تو گئے ہوئے جناب لیکن 4000 سال دے اندر جناب اس پتھر تے کتنیاں آندیاں آئیاں نے اس پتھر تے جناب والا کتنیاں بارشاں ہوئیاں نے لیکن اس پتھر تے ابراہیم خلیل اللہ دے پیرا دے نشان جناب والا گم نہیں ہوئے تے پاک پروردگار عالم نے قرآن مجید فرقان حمید دے اندر اس جگہ تے جس جگہ تے ابراہیم خلیل اللہ دے پتھر والے جس پتھر تے ابراہیم خلیل اللہ دے نشان نے اس پتھر دے بارے اللہ فرما رہے آئے وَاتَّخِذُوا مقام ابراہیم مصلی اللہ فرما رہے آئے مقام ابراہیم نے جناب والا جائے مصلی بنائی جائے او دے قریب کھلو کے حاجی حج کرن واسطے جان دینے اور سوال کرو نہ کلو عمرہ واسطے جناب جڑے حضرات جان دینے او بھی کہن دینے اتھی اسی 2 رکعت نماز نفل ادا کرانگے حاجی بھی اتھے 2 رکعت نماز نفل ادا کر جائے پورا حرم خالق کائنات مالک کائنات دا بڑی عظمت بڑی شان والا ہے لیکن اللہ نے رہتی دنیا تک لوگوں نو پیغام دے چھوڑے آئے اوہ لوگوں جس جگہ تے میرے ابراہیم دے
قدماں دے نشان لگے نے اس جگہ نو جائے نماز بنا لو لیکن توجہ کریو دوستان محترم جس جگہ تے ابراہیم خلیل اللہ دے قدماں دے نشان لگے اوتے جائے نماز بن گئی ہے تے جتھے پیارے آقا آرام پہ فرما دینے اس دھرتی دا عالم تے مقام کیا ہوئے گا